سارا قرآن میرے نبی دی نات ہے۔ میں بارہا دارانا تے ہن وی آکساں توجہ درکار کلیجہ ٹھر ویسی۔ ناتاں دی محفل سجایا کرو، خدا خوش ہوندا ہے، سیرے نبی سجدے گایا کرو، خدا خوش ہوندا ہے، سیرے نبی سجدے گایا کرو، خدا خوش ہوندا ہے، ناتاں دی محفل سجایا کرو، خدا خوش ہوندا ہے، تیرے نبی سجدے گایا کرو، خدا خوش ہوندا ہے۔ رب جبرائیل کولو جھنڈے سہن چوائے، بیت القدس تے کعبہ مطلب دے گھر لوائے، بیت القدس تے کعبہ مطلب دے گھر لوائے، تسی وی اے جھنڈیاں لوایا کرو، خدا خوش ہوندا ہے، تسی بھی اے جھنڈیاں لوایا کرو، خدا خوش ہوندا ہے، ناتاں دی محفل سجایا کرو، خدا خوش ہوندا ہے، سیرے نبی سجدے گایا کرو، خدا خوش ہوندا ہے، سیرے نبی سجدے گایا کرو، خدا خوش ہوندا ہے۔ ناصر نبی دا شولا گھر گھر میلاد ہووے، ناصر نبی دا شولا گھر گھر میلاد ہووے، ذکر نبی تو شولا ہر گھر آباد ہووے، ذکر نبی تو شالا ہر گھر آباد ہووے، ناصر تو نعتاں پڑھایا کرو، خدا خوش ہوندا ہے، ناصر تو نعتاں پڑھایا کرو، خدا خوش ہوندا ہے، نعتاں دی محفل سجایا کرو، خدا خوش ہوندا ہے، سیرے نبی سجدے گایا کرو، خدا خوش ہوندا ہے۔ سبحان اللہ۔ تو سارا قرآن میرے نبی دی نات ہے۔